اسی بھی تیرا انتظار کر دے او تیرے گھر دے اندر نبیاں دے امام دی دعا پہلے گئی یا تو پہلے گیا ہے ابو ہریرہ دوڑی جا رہے گھر تے جا کے دسک دیتی اندروں ماں پوچھ دیے کون اما تیرا پتر ابو ہریرہ ماں نے دروازہ کھولیا ہے ابو ہریرہ نو پتہ چل گیا ہے آج اما دا مزاج تبدیل ہے اما دا کردار تبدیل ہے اما دا حلیہ تبدیل ہے حضرت ابو ہریرہ ماں نو کہندے اما جی آج تواڈے چہرے تے بڑا نور پیا پوندا ہے اما جی آج تواڈے چہرے تے بڑیاں روشنائیاں نے ماں کہندی وے پترا او تے محمدی برگاہ دے اندر دعاواں کراندا ہے اے دے پوچھدا تیرے چہرے تے نور پیا پوندا ہے اما جی کی ہویا ہے ماں کہندی وے پترا اے تھوڑی دیر گزری ہے ایک سونیاں زلفاں والا ایک سونے مکھڑے والا او بچیا مینوں کلمہ بھی پڑھا گیا ہے دیدار بھی کرا گیا ہے اے میرے بچے ایک تھوڑی دیر گزری ہے کملی والا مینوں کلمہ ہی پڑھا گیا ہے دیدار بھی کرا گیا ہے ابو ہریرہ انہیاں قدمہ تے پیچھے آ گئے واپس آ گئے ماں پوچھ دیے پترا کتے جا رہا ہے اما جی اسے نبی نو جا رہا ملن واسطے جس نبی نو تم گالیاں کر دیوں پورا بلا کہہ دیوں بچہ میں نو بھی لئی جانا اما پہلے تو برا بھلا کہہ دی سی ماں کہہ دیے وے پترا ہون برا بلا نہیں کہہ دی ہون تے میں کلمہ بھی پڑھ لیا ہے سونا ویکھ بھی لیا ہے ہون تے لئی جا اما نہیں